السلام علیکم، میں محمد رفیق تسانے دے پے یوٹیوب دیہاتی چینل میں کو میں دے سارے دوست سب ٹھیک ٹھاک سن، کیونکہ اج محرم دینی پئی ڈا، کیونکہ اج وجہ نال چیند ویندے پندے تے پے نال کھجی وی نال چاتی وینے کافی پھول شول وی چاوے سن، لیکن اج آخری ڈا کے تو پتہ ہی گلو سارے ود وجہ نال چیند وجنا گھنن واسطے تے کیونکہ قبراں دے سٹن واسطے تے او وی اچھی ہوندی ہے سوت میرے دیکھو کبوتر پالی پے انہاں واسطے تے پانی شانی ماری کھڑے دے کبوتراں دی حفاظت جوان کیتی پائے وہ شوق رہا میرے سوت میرے کبوتراں دا وہ کبوتر رکھنے والے انہاں دی حفاظت پورا کیتی پائے کیونکہ کبوتر بھی ایک اچھی چیز ہے تو پتے وہ شوق رہا میرے دالے دے پائے وے اے گھن کیتی ہے ہن قبرستان واسطے تے دانے دے گزارا کر دے کیونکہ ڈا محرم ہی گلو سا نکلے وینا سارا جوان اڑے کھاندا بیٹھے دے بیٹھے وے اس وقت میرے تیاری کر دے سی میں دے پہنے دے پہنے جو ڈاکٹر صاحب آج سنگوں گے ڈا محرم لیتے پہ رش کافی ہے آج اے سارے قبر سونے سے شہید ہے بندہ کھڑے تھے ہاں کمان بوڑھے بند بہ گئے تھی ویندے اکرم خان کان ہوں بہت اچھے بندے ہیں غریب امداد کی کرن میں ہر پہ کرن ہیں پکے روڈ چڑھے دھکے محسوس نہیں تھے سارا کمان بڑا پڑا